والصلاة والسلام على سيد الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دین اسلام مکمل ضابطۂ حیات ہے. اللہ تعالیٰ نے انسانوں کو زندگی گزارن واسطے بہترین اصول، بہترین طریقے اور بہترین عمل دسے ہیں اور مقرر کیتے. اگر تمام انسان اللہ تعالیٰ دے دسے ہوئے اصولاں اور قانوناں دے مطابق زندگی گزارنا شروع کر دے تو پھر کوئی وجہ ہی نہیں کہ انسان امن اور سلامتی اور سکون دی زندگی نہ گزار سکے. انسان کی زندگی تائی امن اور سکون نال گزر دیے جگر انسان اللہ تعالیٰ دے دسے ہوئے طریقے اور اصولوں دے مطابق زندگی گزارے. اور خاص طور پہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے امت کے سامنے ہر طریقہ اور ہر وہ عمل بیان کیتا ہے اور اپنے عمل نال کر کے دکھایا ہے. جس طریقے دے اندر اور جس عمل دے اندر دنیا اور آخرت کی کامیابی. کوئی زندگی کا شعبہ ایسا نہیں
جس دے بارے چ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے امت دے رہنمائی نہ فرمائی۔ لہذا اج دے اس گئے گزرے دور دے اندر اگر امت حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقہ دے مطابق، آپ دی سیرت دے مطابق، آپ دی سنت دے مطابق اور آپ دے اسوہ حسنہ دے مطابق زندگی گزارنا شروع کر دے تو پھر اللہ کریم دا وعدہ ہے، اللہ کریم فرماتا ہے کہ میں انہاں لوگاں نال محبت دا، رحمت دا اور شفقت دا سلوک کرنا جڑے لوگ میرے محمد دی اتباع اور پیروی کریں۔ جنہاں اللہ محبت کرنا شروع کر دے وے، اللہ رحمت نازل کرنا شروع کر دے وے، اللہ اپنے بندہ واسطے مہربان تے مشفق تے شفیق بن جائے تو پھر کسی صورت کے اندر بد امنی نہیں آ سکتی، بے سکونی نہیں آ سکتی، ذلت تے رسوائی نہیں ہو سکتی، ناکامی تے شرمندگی نہیں ہو سکتی۔ لیکن ضروری یہ چیز ہے کہ جو اللہ نے دین اسلام امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے بھیجے ہے، اس پورے دین اسلام کے مطابق زندگی گزارے۔ یہ نہیں جو دین دا کوئی ایک حصہ، کوئی ایک عمل لے لے تے پھر اس دے اتے عمل شروع کر دے وے تے آکھے میں پورے دین دے اتے عمل کر لے۔ ایک حصے دے اتے عمل کرن نال پورے دین تے عمل نہیں ہوتا۔ اور اسی طرح جتنے عقائد ایمانیات ہیں، انہاں تمام عقائد اور تمام ایمانیات دے مطابق ایمان لے آونا، مننا، تسلیم کرنا ضروری۔ انہاں وچوں اگر ایک چیز نو مننے تے باقی چیزاں نو رد کر دے وے تو وہ ایمان نہیں۔ مثال دے طور تے اللہ نو مننے تے اللہ دے رسول نو نہ مننے تو اللہ نو مننا کوئی سود مند نہیں، کچھ فائدہ نہیں۔ اللہ دے رسول نو مننے تے قرآن نو نہ مننے، پھر اللہ دے نبی نو منن دا کوئی فائدہ نہ ہو۔ قرآن نو مننے تے قیامت دا منکر بن جائے، پھر بھی اللہ نو منن دا بھی فائدہ نہ راسی، اللہ دے رسول نو منن دا بھی فائدہ نہ ہویا، قرآن نو منن دا بھی فائدہ نہ ہویا۔ جو اگر ایمانیات دے وچوں ایک چیز دا بھی انکار کر دے وے وہ مسلمان نہیں ہو سکتا۔ عمل دے اندر بھی انہی ہر مثال ہے، جڑے عمل اللہ نے مقرر کیتے ہیں، فرض کیتے ہیں، لازم کیتے ہیں، انہاں سارے عملاں دے اتے چلنا تے انہاں نو پورا کرنا ضرور۔ ایک عمل کرے تے دوجے عمل نو چھوڑ دے وے تے اے صحیح مسلمان نہیں۔ ایک عقیدے نو مننے تے دوجے عقیدے دا انکار کرے او صحیح مومن نہیں۔ مومن مکمل تے کامل تاں بن سی جو دین اسلام دے جتنے عقائد ہیں سارے نو صحیح طریقے نال من۔ مسلمان صحیح تاں بن سی جو دین اسلام دے جتنے عمل ہیں سارے عملاں دے اتے پورا اترے، تاں صحیح مسلمان۔ اللہ تعالیٰ نے فرمایا نا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان، اے ایمان والو اسلام دے اندر پورے دے پورے داخل ہو۔
اسلام دے اندر پورے دے پورے داخل ہو. کیا مانا اسلام دے وچ پورے داخل ہون دا؟ یعنی اسلام دے تمام عمل پورے کرو، تمام احکام پورے کرو، اسلام دے تمام قانون منو، تمام اصول منو. جتنے دین اسلام دے وچ قانون ہن، حکم ہن، عمل ہن، سارے دے مطابق عمل کرے سو تا تھوڑا اسلام دے وچ مکمل داخل ہونا پورا ہو سکے. اج کل مسلمان کیوں دھڑے بندیاں تے فرقہ بندیاں وچ مبتلا تھی گئے؟ بے شمار فرقے، بے شمار جماعتاں، پارٹیاں، اور خاص طور تے 3-4 پارٹیاں تا بڑیاں بڑیاں اس پورے ملک دے اتنے چھائیاں ہوئی. ایک پارٹی دیوبندیاں دی، ایک پارٹی بریلویاں دی، ایک پارٹی شیعہ دی، تے ایک جماعت اہل حدیثاں دی. یہ نا 4 جماعتاں، 4 گروہ، 4 پاکستان دے اندر جنہ دا ہولڈ ہے، جنہ دی اکثریت ہے دیوبندی، بریلوی، شیعہ، اہل حدیث. یہ کیوں جماعتاں بڑیاں؟ کیوں پارٹیاں بڑھ گئی ہیں؟ کیوں اختلاف پہ گئے امت دے وچ؟ اس کی وجہ یہ بنی کہ ایک جماعت نے ایک چیز نو اہمیت دیتی ہے تے باقیاں نو نظر انداز. مثال دے طور تے دیوبندیاں نو پہلے لے لواں، جنہاں نو وہابی بھی لوگ آدھے، دیوبندی وہابی. انہاں نے اللہ دی توحید نو اہمیت دیتی، ٹھیک ہے، اور باقی ہے بھی اللہ دی توحید کی اہمیت، اس دے وچ تا کوئی شک شبہ نہیں. لیکن اس دے نال نال اللہ دے رسول دی اتباع تے سنت، اس کا مقام بھی اپنی جگہ تے برقرار ہے. پھر دیوبندیاں نے اصحاب محمد الرسول اللہ دے مرتبے تے شان تے مقام نو بھی اپنے مقام تے اہمیت دیتی. قرآن اللہ دی کتاب ہے، اس نو اپنے مقام تے اہمیت دیتی. تمام شعبے جتنے دین اسلام دے، انہاں تمام شعبہ نو اپنے اپنے درجے دے اعتبار نال دیوبند علماء نے اہمیت دیتی. اس دے برعکس بریلوی علماء، بریلوی مکتب فکر دے لو، انہاں نبی پاک دی محبت نو اہمیت، نبی دا عشق، نبی سونے دا مرتبہ تے مقام تے شان، اس نو اہمیت. مگر اس دے نال اللہ دی توحید نو نظر انداز کی، اللہ دی توحید نو اہمیت نہیں دیتی، نظر انداز کیتا ہے. ایک تیسری جماعت شیعہ حضرات دی، انہاں اہل بیت نو اہمیت دیتی. آل رسول، اہل بیت، سارے دین دا دار و مدار اہل بیت دی محبت، آل رسول دی محبت نو قرار. باقی سب چیزاں نظر انداز. حالانکہ اہل بیت نال محبت کرنا بھی ضروری ہے، اور اس دے نال نال اصحاب رسول نال بھی محبت کرنا ضروری. اسی طرح اللہ دے قرآن نال محبت کرنا بھی ضروری ہے، اللہ دی توحید نال محبت کرنا بھی ضروری. تمام چیزاں جڑیاں اللہ دے قرآن نے نسیاں، اللہ دے رسول نے نسیاں، انہوں نے اپنے اپنے مقام تے اہمیت دیونا. یہ دین اسلام دی تعلیم. فرقے بڑے، پارٹیاں بڑیاں، گروہ بڑے، ایک چیز لئی باقی چیزاں چھوڑ دی. یہ دیوبند ایک خاصہ ہے جنہوں نے ایک چیز نہیں لئی، تمام چیزوں اپنے اپنے مقام تے اہمیت دیتی.
اسادیاں اللہ دی توحید نو بھی منو. سب تو اعلیٰ چیز، سب تو ضروری چیز وہ اللہ دی توحید. پورا دین اسلام اللہ دی توحید دے محور دے اندر چل. اللہ دے نبی آئے تو اللہ دی توحید رسن آئے، کتاباں آئیاں تو اللہ دی توحید رسن آئیاں. قرآن مقدس دے اندر بھی اگر کوئی مرکزی طور تے مسئلہ بیان ہویا تو کیڑا اللہ دی توحید دا. لیکن اس دے نال نال اللہ دے نبی دی سنت نو بھی اہمیت ہے. اور اسی وجہ تو لوگ سانو آدھے کہ اے تا جناب درود دے منکر ہے، اے تا دعائیں دے منکر ہے، فلاں چیز دے منکر ہے. وہ کیوں آدھے؟ اس واسطے آدھے جو اسادیاں اتھے دعا منگنی ہے تے اتھے نہیں منگنی. اتھے ذکر اچھی آواز نال کرنا ہے تے اتھے جھکی آواز نال کرنا. اتھے درود پڑھنا ہے تے اتھے نہیں پڑھنا. کیوں؟ اس واسطے اسادیاں نبی دا طریقہ، نبی دی سنت وہ سب تو زیادہ سر. جیڑا عمل، جیڑا طریقہ اللہ دے پاک رسول اللہ زندگی دے اندر ہے اسے دے مطابق چلنا مومن دی کامیابی. تو مقصد یہ ہے، گل لمبی ہو رہی. اللہ تعالیٰ آدھا ہے کہ اسلام دے وچ پورے دے پورے داخل ہو جاؤ. تمام اعمال، تمام احکام دین اسلام دے انہوں مننا، انہوں تے عمل کرنا. اگر کوئی آدمی نماز دے اتے تا عمل کرے، نماز پڑھے پابندی نہ، زکوٰۃ نہ دے تو وہ اسلام دے مطابق چلدا پہ نہیں چلتا. اگر کوئی آدمی حج ہر سال کرن جا، حالانکہ حج تے بڑا خرچہ ہوتا، حج ہر سال کرے، زکوٰۃ نہ دے، نماز نہ پڑھے تو کیا سمجھے وہ صحیح سچا پکا مسلمان ہے؟ کوئی. تا اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. اے ایمان والو، اسلام دے اندر داخل ہو جاؤ، پورے دے پورے مکمل طور دے اسلام دے اندر داخل ہو. اسلام دا جوڑا دائرہ ہے، جو مکان ہے، اس دے اندر پورے طریقے نال داخل ہو جاؤ. انج نہ ہوئے جو ایک قدم اسلام دے مکان دے اندر ہوئے تے ایک قدم باہر ہوئے. کچھ عمل تواڈے اسلام دے مطابق ہوئن تے کچھ عمل تواڈے اسلام دے خلاف ہوئن. اس طریقے نال بندہ صحیح طور تے مومن مسلمان نہیں بندا. اے آیت اللہ پاک نے اس موقع تے نازل فرمائی جس موقع تے کچھ اہل کتاب مسلمان ہوئے، یہودی عیسائی، انہاں وچوں کچھ لوگ مسلمان ہوئے. جویں حضرت عبدالسلام رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہو گئے تے پھر انہوں نے یہ سمجھا جو اسلام دے اندر تا ہفتے دے دن شکار کرنا جائز. حالانکہ انہوں دے دین دے اندر، دین موسوی دے اندر ہفتے دے بھی شکار کرنا حرام. ہفتے دی تعظیم ضروری، ہفتے دے دن شکار کرنا منع ہے. اٹھ دا گوشت انہاں دے نزدیک حرام آئی. وہ سمجھے دے ہیں جو حضرت یعقوب علیہ السلام نے اپنے اتے اٹھ دا گوشت حرام کیتا ہوا ہے. اس واسطے انہاں دے نزدیک اٹھ دا گوشت کھانا جائز کوئی نہیں، ہفتے دے دن شکار کرنا جائز کوئی نہیں. جلے اسلام دے اندر آئے، مسلمان ہو گئے، انہاں سمجھیا جو اسلام دے اندر
اندر یہ چیزاں جائز تے مباح ہیں مگر کوئی ضروری لازمی کوئی نہیں. اگر کوئی بندہ اٹھتا گوشت نہ کھاوے تے آکھے میں نہیں کھاونا اس دے کوئی پابندی نہیں جو ضروری کھاوے لازمی طور تے. اگر کوئی جناب ہفتے والے دن شکار نہ کرے تے آکھے میں نہیں کریندا اسلام دے اندر کوئی ضروری نہیں جو اسلام دا حکم ہوئے باقاعدہ طور دے جو ہفتے دے اندر شکار کرو. جلے اسلام دے اندر آئے انہاں ہفتے دے دن شکار کرنا بھی اپنے ہوتے حرام چکیتا اٹھتا گوشت بھی کھاونا انہاں مناسب نہ سمجھیا وہ بھی نہ کھاویں پرہیز کریں. جلے اے طریقہ اسلام دے اندر آون تو بعد اختیار کیتا اللہ پاک نے قرآن پاک دی آیت نازل فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ. اے ایمان والو اسلام دے اندر جو داخل ہوئے تھا پورے داخل ہو جا. جیڑی چیز اسلام دے اندر مباح ہے جائز ہے حلال ہے اس نو حلال سمجھو تے کھاؤ بھی صحیح. جیڑی چیز اسلام دے اندر جائز ہے اس نو منع نہیں سمجھنا اپنے واسطے اس نو منع نہیں ممنوع نہیں سمجھنا اس نو جائز بھی سمجھنا تے موقع آ جاوے تو اس نو کرنا بھی ہے کیوں جو اسلام دے اندر وہ چیز جائز ہے منع کوئی نہیں. جیڑی چیز نو اسلام نے جائز قرار دیتا ہے جیڑا بندہ اپنے ہوتے ناجائز چا کرے وہ بھی اسلام نو قبول نہیں کر رہا. جیڑی چیز نو اسلام نے حلال قرار دیتا ہے تے جیڑا بندہ آکھے نہیں میرے واسطے تا یہ چیز حلال نہیں وہ بھی اسلام دے اندر پورا داخل نہیں ہو رہا. اللہ نے فرمایا ادخلوا فی السلم کافہ اسلام دے وچ پورے داخل ہو. ولا تتبعوا خطوات الشیطان شیطان دے پیچھے نہ چلو. جیڑا بندہ اسلام دے قانون نو مندا نہیں پیا اسلام دے قانون نو اسلام دے ضابطہ نو دل و جان نال قبول نہیں پیا کردا سمجھو شیطان دی پیروی پیا کردا ہے. تے فرمایا انہ لکم عدو مبین خبردار لوگو شیطان تھوڑا کھلا دشمن ہے. اس واسطے اللہ پاک نے اسلام دے اندر جڑی چیز نو جائز قرار دیتا ہے جائز مننا ضروری جڑی چیز نو حرام قرار دیتا ہے حرام مننا ضروری جڑی چیز نو حلال قرار دیتا ہے حلال مننا ضروری. تے اللہ پاک نے جڑے اعمال نو اعلیٰ قرار دیتا ہے انہاں دے اوتے عمل کرنا بھی ضروری. اللہ پاک نے باقی اعمال دے اندر جویں فضیلت یا اجر تے ثواب بیان فرمائے اسی طرح ایک عمل صبر والے عمل نو بھی اللہ پاک نے بڑی فضیلت عطا فرمائی. بڑا اعلیٰ عمل بڑا اکمل عمل بڑی شان والا عمل ہے صبر کرنا. کہ کرنا بولو یار صبر کرنا مصیبت دے اندر تکلیف دے اندر دکھ دے اندر نقصان دے اندر غم دے اندر صبر کرنا بہت اونچا عمل ہے. اللہ پاک فرماتا ہے جویں نماز پڑھنا ضروری ہے جویں روزہ رکھنا ضروری ہے جویں حج کرنا ضروری ہے جویں زکوٰۃ دینا ضروری ہے جویں قربانی کرنا ضروری ہے اگر موقع آ جاوے جہاد کرنا ضروری ہے موقع آ جاوے ہجرت کرنا ضروری ہے ضرورت پے ونجے اللہ دے دین واسطے مال خرچ کرنا ضروری ہے تے جے اگر مصیبت تکلیف آ ونجے تا صبر کرنا ضروری. اسلام دے اچھے عملاں وچوں یہ بھی ایک بہت بڑا اچھا عمل ہے. اللہ پاک نے قرآن پاک دے اندر بڑی فضیلت بیان کی ہے صبر دی. فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. اے ایمان والو اللہ کو مدد منگو. کہندے کولو مدد کہندے کولو منگنی ہے اللہ کو. کسے نبی کسے ولی کسے پیر کسے فرشتے
کسے نوری نارے کو ما فوق الاسباب جتھے سبب نہ چلے اس تو اتے کسے پیغمبر کسے ولی کو مدد نہیں مانگ سکتے. اس موقع تے مدد منگنی ہے تو کہہ تھوں یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ. اے ایمان والو مدد منگو اللہ کولو تے کہڑے طریقے نال؟ صبر نال اور نماز دے ذریعے نال. صبر کرو، مصیبت آ گئی ہے صبر کرو، بیماری آ گئی ہے صبر کرو، اگر جوان بیٹا فوت ہو گیا صبر کرو، اگر گھر دے اندر کوئی ایسا حادثہ رونما ہو گیا ہے، بہت بڑا مالی نقصان ہو گیا ہے صبر کرو. تے فرمایا کس طریقے نال؟ نماز دے ذریعے. اللہ پاک دے سامنے عاجزی کر کے، اللہ دیاں حمداں کر کے، اللہ دیاں تعریفاں کر کے، عبادت تے نماز دے عمل دے ذریعے نال اللہ کولو مدد منگو تے صبر کرو. فرمایا ان اللہ مع الصابرین، اللہ صبر کرن والا دے نال. کہہ دے نال اللہ صبر کرن والا دے نال. یہ بہت بڑی خوشخبری ہے مسلمان بندے واسطے، اس آدمی واسطے جیڑا صبر دی زندگی گزار، مصیبت دے اندر دکھ دے اندر جیڑا صبر کر رہا ہے اس دے واسطے اللہ دی طرف بہت بڑی خوشخبری. ان اللہ مع الصابرین، اللہ صبر کرن والا دے نال. اللہ دا نال ہون دا کیا مطلب ہے؟ جڑا صبر کریندا ہے اس دے اوتے اللہ دی رحمت نازل ہوندی ہے. جڑا صبر کریندا ہے اللہ پاک دی اوتے رضا آندی ہے. جڑا صبر کریندا ہے اللہ دی طرفوں دے واسطے کامیابی تے کامرانی دا اعلان تے بیان ہوندا ہے. جڑا صبر کریندا ہے اس دے واسطے دنیا تے آخرت دی کامیابی دی خوشخبری ہے. فرمایا ان اللہ مع الصابرین، اللہ صبر کرن والا دے نال. جتے سمجھو نا اللہ آکھے میں تھوڑے نال ہاں، یہ اللہ دی طرفوں بہت بڑی خوشخبری، بہت بڑی خوشخبری. حضرت موسیٰ علیہ السلام جلے پہنچے نا دریائے نیل تے پیچھے فرعون بھی آ گیا، لشکر چڑھا گئے تے موسیٰ علیہ السلام دے صحابی گھبرا گئے، بنی اسرائیل پریشان ہو گئے تے آ کے آدھے موسیٰ علیہ السلام نو یا موسیٰ انا لمدرکون، ہن تو پکڑے گئے، کوئی راہ نہیں، کوئی ذریعہ نہیں نکلن دا. موسیٰ علیہ السلام نے فرمایا کہ بن گیا نہیں، یعنی پیچھے تو ویکھو فرعون دا لشکر آ گیا، اگے دریا ہے، نہ اگے جاون جوگے نہ نسن جوگے، نہ پیچھے لشکر کو جان چھڑاون جو، کوئی صورت نہیں بچن دی. انا لمدرکون، پکڑے گئے. موسیٰ علیہ السلام نے کیا فرمایا؟ کلا، ہرگز نہیں، ان معی ربی سیہدین، میرا رب میرے نال ہے، میرا رب میرے نال ہے. تے جدن رب نال آ ونجے پھر کوئی دشمن آدمی نو گزند نہیں پہنچا. جدن اللہ دی معیت نال ہوئے، اللہ دی معیت دا میں نا اللہ امدادی ہو گیا ہے، اللہ دی نصرت آ گئی، اللہ دی رحمت شامل ہو گئی. اور جس بندے نال اللہ دی رحمت شامل ہو ونجے، اللہ دی نصرت آ ونجے، اللہ دی معیت ہو ونجے، بس اس نو کون نقصان دے سکتا؟ موسیٰ علیہ السلام نے فرمایا کلا ان معی ربی سیہدین، میرا اللہ میرے نال ہے، ضرور کوئی نہ کوئی راہ دکھا دے سی. تے جلے نبی علیہ السلام ہجرت کر کے نکلے، یہ بھی ہجرت ہے. موسیٰ علیہ السلام مصر چھوڑ کے جا رہے ہیں تے نبی پاک بھی ہجرت کر کے چلے گئے، غار ثور وچ پہنچے تے دشمن کافر تلاش کردے غار دے اتے پہنچ گئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جلے یہ سارا معاملہ ویکھیا جو کافر آ پہنچے، نبی علیہ السلام نو آہستہ جہا عرض کیتا یا رسول اللہ
کافر تغار دے منہ دے اتے آ گئے. ہن کے بن سی؟ بڑا مشکل ہو گیا معاملہ. نبی علیہ السلام نے فرمایا لا تحزن ان اللہ معنا، غم نہ کر اللہ ساڈے نال ہے. یہ اللہ دی معیت جڑی ہے یہ بہت بڑی چیز ہے. تے جدن آپ اللہ آکھے میں فلاں بندے دے نال ہاں، تے اللہ نے قرآن پاک وچ اعلان فرمایا ان اللہ مع الصابرین، میں صبر کرن والاں دے نال ہاں. جڑے صبر کرن والے لوگ ہیں میری رحمت بھی انہاں نال ہے، میری رضا بھی انہاں نال ہے، میری خوشنودی بھی انہاں نال ہے، تے میری ساری امداد بھی انہاں نال ہے جڑے صبر دے اُتے قائم. تے قرآن پاک دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا اگرچہ نام نہیں آیا مگر تمام حدیث دیاں کتاباں، تاریخ دیاں کتاباں متفق ہیں اس گل دے اتے جو ہجرت دے موقع تے اس سفر دے اندر غار ثور دے اندر نبی پاک دے نام ابو بکر صدیق. دشمن بھی منے دے، شیعہ لوگ بھی من دیں، انہاں دیاں کتاباں، انہاں دیاں تاریخ دیاں کتاباں بھی اس بات نو ثابت کر دیاں جو ہجرت دے موقع تے نبی سونے نال کون ہے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ. خدا دی قسم ہے یہ ایک واقعہ بھی اگر بندہ ویکھ گھنے تو حضرت ابو بکر صدیق دا شان تے مرتبہ سمجھ آ. یہ ابو بکر صدیق دا کیا مقام، وہ تو ایسے منحوس تے ظالم ہیں جڑے ابو بکر صدیق نو مومن بھی نہیں تسلیم کرے. نعوذ باللہ. وہ اتنے ظالم، اتنے مردود تے ملعون لوگ ہیں جڑے حضرت ابو بکر صدیق نو مومن بھی تسلیم نہیں کریں دے. تے اللہ پاک قرآن پاک دے اندر جڑا واقعہ ذکر کیتا ہے ہجرت دا محمد سونے دا، اللہ پاک فرماتا ہے کہ میرے سونے محمد نے اپنے ساتھی نو آکھیا اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. او جلے نکلے دوئے اور کافراں انہاں نو نکالیا جی تے پھر ہجرت کر کے نکلے تے غار دے وچ جا پہنچے. اذ یقول لصاحبہ تے اس غار دے اندر صاحب دوست اپنے دوست نو آدھا پہ لا تحزن، غم نہ کر، اللہ سارے نال ہے. تے اللہ دی معیت جویں نبی سونے نال انہیں اللہ دی معیت ابو بکر صدیق نال. تاں جمع دا سیگا آیا ہے قرآن پاک، جمع دا سیگا ان اللہ معنا، اللہ اسادے نال ہے. نبی پاک نے انج نہیں فرمایا ان اللہ معیا، اللہ میرے نال ہے نا، ان اللہ معنا، اللہ ساڈے نال ہے. جویں میرے نال اللہ ہے انج ابو بکر تیرے نال بھی اللہ ہے. اس واسطے سانو کوئی نہیں نقصان پہنچا. یہ بہت بڑی شان ہے حضرت ابو بکر سے. تے اے ظالم کے آدن ابو بکر نعوذ باللہ منافق آئی، عمر بھی منافق آئی، عثمان بھی منافق آئی. استغفر اللہ معاف. میں یہ پوچھدا بھئی جلے منافق آئی نعوذ باللہ تو پھر اس مشکل ترین سفر دے اندر نبی پاک یہ اسلام تے دین دے دشمن نو تے منافق نو نال لے کے گئے. یہ عقل من سکتا ہے کدی کہ آدمی بندہ دشمن نو نال چاہی ودا ہوئے اتنے مشکل سفر دے اندر اور اتنے جناب نازک موقع دے اتے دشمن نو تے منافق نو نال سفر دے وچ لئی ودا ہوئے. یہ کدی انسان دا عقل بھی تسلیم نہیں کر سکتا. قرآن تا اپنے مقام تے، حدیث اپنے مقام تے، نبی سونے نے جڑیاں فضیلتاں تے شاناں ابو بکر تے عمر تے عثمان دیاں بیان کیتیاں او اپنے مقام تے. ایو ہکو واقعہ بھی کوئی ویکھے چاہ تو حضرت ابو بکر صدیق دا ایمان بھی اعلیٰ درجے دا ثابت ہوتا ہے. تے ابو بکر صدیق دی نبی سونے نال محبت تے جڑا تعلق ہو بھی وہ بھی اعلیٰ درجے دا ثابت. بہرحال اللہ پاک نے کیا فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. اے ایمان
لو اللہ کو مدد منگو صبر دے نال تے نماز پڑھ کے اللہ کو مدد منگو کیوں ان اللہ مع الصابرین اللہ صبر کرن والا دے نال تے جڑے لوگ صبر دی بجائے جڑی اس دی ضد یعنی بے صبری کرنا اس نو آکھیں بہت بڑا عمل ہے بہت بڑا ثواب ہے ایک دفعہ جڑا سینے تے ہاتھ مارے حضرت امام حسین دی شہادت دے خام دے سلسلے دے اندر ایک دفعہ جڑا ہائے چکرے سینہ کو بھی چکرے اپنے منہ دے اتے چمیڑ چمارے یا جڑا پٹ کٹ چکرے ایک دفعہ وہ دنوں دے سارے گناہ معاف ہو جان بے صبری کرنا جیڑی بے صبری اللہ پاک اس نے لعنت بھیجیندا ہے بے صبری کرن والا آدمی او اللہ دا مجرم قرار پیندا ہے جیڑا صبر دا دامن چھوڑ دیوے جیڑا اپنے آپ دے تے قابو تے کنٹرول نہ کر سکے تے چیخو پکار کرے تے حال دعائی کرے تے شکوے شکایتاں کرے تے اپنے آپ نو مارے تے پٹے کٹے او اللہ دے ہاں مجرم ہے او کدی مومن مسلمان نہیں ہو سکدا جیڑا صحیح معنی دے اندر اللہ پاک دے اس بہت بڑے عمل تے بہت بڑے حکم نو مکمل طور تے رد کر دے وے تے اس دے خلاف اپنی زندگی گزارے اللہ پاک دا وہ کدی آدمی رحمت دا مستحق نہیں ہو سکتا بے صبری کرنے والا وہ کون ہے وہ رحمت دا مستحق ہے کہ لعنت دا مستحق تے ایک آدمی ہے جیڑا مجبور تھی ویندا ہے صبر نہیں کر سکتا بے صبری اس تو تھی ویندی وہ بھی صبر والے اجر کو تا محروم تھی گیا صبر والا اجر تو اس نو نہ ملیا بے صبری کی تھی اس تے ہو سکتا ہے اسے بے صبری نو اللہ پاک اس دے واسطے جرم قرار دے کے تے قیامت والے دن اس نو اللہ لڑکا دے عذاب دے اندر گرفتار کر دے یہ ایک الگ معاملہ ہے تے ایک او آدمی جیڑا آتا ہے بے صبری کرنا تے ماتم کرنا اجر تے ثواب دا ذریعہ وہ تو صحیح اسلام دے خلاف آیا کھلو مقابلے جایا کھلوتا ہے اللہ آدھا ہے صبر کرنا اے اجر تے ثواب دا ذریعہ ہے وہ آدھا نہیں ماتم کرنا غم کرنا پٹنا کٹنا اے اجر تے ثواب دا ذریعہ ہے تو خدا دے مقابلے چ آیا یا کوئی ایک آیت تا کوئی قرآن دی دکھاوے چا جتھے اللہ آکھے جو غم کرنا تے ماتم کرنا بہت بڑا کوئی نیک آدمی اگر فوت ہو جائے تو اس دے اتے غم کرنا اس دی موت دے اتے اے اجر تے ثواب دا ذریعہ ہے کسے حدیث دے وچ نبی سونے نے فرمایا ہوئے یا کوئی قرآن دی آیت ہوئے کوئی نشان اس چیز دا نہیں ملدا بلکہ قرآن پاک صبر دے مضمون نال بھریا نبی سونے نو اللہ نے فرمایا فصبر کما صبر اولو العزم من الرسل اے میرا سونا محمد میں اللہ پاک بھی ویندا پیا تیرے اوتے بھی تکلیفاں دے پہاڑ ڈٹھے ہوئے سارے اپنے بھی مخالف ہو گئے دشمن پہلے مخالف میرا سونا تے سکا چاچا تینوں پتھر کھلوتا مریندا ہے تینوں ساحر کھلوتے آدن تینوں شاعر تے مجنون کھلوتے آدن طائف دے بازار دے اندر تیرا وجود زخمی ہویا کھلوتا ہے لو لوہان ہویا کھلوتا ہے آپ دے پورے وجود دے وچوں خون دیاں ندیاں تے سیڑاں پیاں واندیاں میرا سونا محمد اللہ پاک نے فرمایا جتنی ابھی تکلیف عام نہیں پیا میرا پیغمبر فصبر صبر دا دامن نہ چھوڑ فصبر کما صبرا اولو العزم من الرسل انہی ہار تو ہی صبر دوتے قائم رہا جویں پہلے نبی بڑیاں شانہ والے صبر کریں دے رہ گئے ایوب دا صبر مشہور ہے نوح پیغمبر دا صبر مشہور ہے یعقوب پیغمبر دا صبر مشہور ہے اللہ دے پاک نبیاں نے دکھاں تے تکلیفاں دے اندر صبر دا کمال وکھایا میرا سونا فصبر کما صبرا اولو العزم من الرسل تو بھی انیار صبر کر جویں پہلے نبی صبر کر دے رہے والا من صبارا وغفارا ان ذالک لمن عزم الامور میرا سونا دو کم بنے اوکے نہیں مصیبت دے اندر صبر کرنا تے اگر کوئی زیادتی کر جاوے تو اس نو معاف کرنا اے دوہے کم بڑے اوکے مگر کرنا لینا دا اجر تے ثواب بھی بڑے
اگر کوئی تکلیف دے اندر صبر کریندا ہے اللہ فرماندا ہے اجر تے ثواب تو اس نو ملنا ہی ملنا ہے. میں اللہ پاک اس نال وعدہ پیا کرنا ان اللہ مع الصابرین، میں اللہ صبر کرن والا دے نال، میری حمایت صبر کرن والا دے نال ہے. تے او کتنا بدبخت ٹولا ہے جیڑا آکھے ماتم کرنا ثواب، پٹنا پٹنا ثواب ہے. ایک نہ شریعت دے بلکہ مایا دا کئی شریعت دے وچ بھی جتنیاں شریعتاں گزر گئیاں، جتنیاں کتاباں نازل ہوئیاں، کسے کتاب تے کسے شریعت دے وچ ماتم کرنا تے پٹنا کٹنا اجر تے ثواب دا ذریعہ نہیں. لہذا تساں اس مسئلے نو سمجھو. ساڈے لوگ جڑے ہیں انہاں میں سمجھنا اج تک دین نہیں سمجھے. اس کی وجہ کہ وہ بھی یاد ہے نا ہاں محرم والے دہاڑاں وچ نا کوئی خوشی دا کام نہیں کرنا چاہیے. محرم دے دیہاں دے شادی نہیں کرنی چاہیے، نواں کپڑا نہیں پاؤنا چاہیے، کوئی خوشی دا کام نہیں کرنا چاہیے ہے. جو یہ غم دے دہاڑے وہ خدا تانوں حق سمجھا ہے، یہ غم دے دہاڑے نہیں. کوئی شریعت دے اندر اس طرح دا نشان نہیں ملدا جو کسے پیغمبر دی شہادت دے دن، کسے صحابی دی شہادت دے دن دے موقع دے ہوتے اللہ دی طرفوں غم کرن دا تے ماتم کرن دا کوئی حکم ہوئے یا کوئی عمل موجود کسے ہو. بلا اے دسو حضرت حمزہ دی شہادت ہوئی ہے یا نہیں ہوئی ہے؟ تے حضرت حمزہ نے نبی سونے نے فرمایا سید الشہداء حمزہ تو رضی اللہ تعالی عنہ، سارے شہیداں دا سردار میرا چاچا حمزہ ہے. حضرت حمزہ دے اتے لاش دے اتے نبی سونا کھلوتا ہے، آپ دی اکھاں وچوں آنسو تا آندے پے کیونکہ یہ ایک فطری عمل ہے. اس نو بے صبری نہیں آدے، اس نو ماتم نہیں آدے، اس نو غم دے اندر نڈھال ہو کے بے صبری دا اظہار کرنا اس نو نہیں آدے. اکھاں وچوں اگر آنسو آ ونجن آدمی رو پوے تو اے صبر دے خلاف نہیں. نبی پاک دے اکھاں وچوں آنسو آندے اور نبی علیہ السلام اتنے غم دے اندر ہیں کہ آپ نے فرمایا اگلے سال اگر اللہ نے میں نو موقع دیتا تو میں 70 کافر مرے ساں تے 70 کافراں دا مسئلہ کرے ساں جویں نے میرے چاچے دا مسئلہ کیتا ہے. حضرت حمزہ دیاں اکھاں نہ کٹ لیاں، نک بھی کٹ لیا، کان بھی کٹ لے اور شکل بگاڑ دیتی جو پہچانی بھی نہیں جا سکتی. نبی سونے دا پیارا چاچا حضرت حمزہ سبحان. اور اگر حضرت حمزہ دا اسلام دا تھانوں پتہ چل جائے جو کہ اسلام لے آئے حقیقت ایمان ہو کتنا بلند. تو حضرت حمزہ کسی دی دعوت اتے مسلمان نہیں ہوئے، نبی پاک دے کولو دعوت سن کے مسلمان نہیں ہوئے. مسلمان اس موقع تے ہوئے ابو جہل نے نبی پاک نو برا بھلا آکھیا تے حضرت حمزہ اج تک مسلمان نہیں ہوئے. جویں پتہ لگا جو محمد صلی اللہ علیہ وسلم نو ابو جہل نے گالی دتیاں تے برا بھلا آکھیا ہے اتھائیں کلمے پڑھ کے تے اعلان کر دیتا اسلام. جو آج تے بعد میں ویکھساں جو محمد دے خلاف کوئی زبان کھلیندا ہے اور اگر کوئی انگلی اٹھے دی میں ویکھساں جو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو میرے بھتیجے نو کون کوئی انگلی دا اشارہ کرے مسلمان تے پھر ساری زندگی جرت نال گزاری. شہادت ہوئی مگر نبی پاک نے حضرت حمزہ دی شہادت دے دل نو غم دا دہاڑا نہیں بنا. اسلام ہے ہی چیز کو اللہ کریم صحیح سمجھ عطا فرمائے. ثم قال سبيلك أقطعت الخير